موچیا ہوئے کی پیا نائے میرے بابے دا نائے علیہ میری ماں دا نائے زہرا ہے ہوئے دل وچ سوچنا ہے پتہ نہیں پیر ویکھے گے نہ ویکھے پتہ نہیں حسن مولا ویکھے گے نہ ویکھے حجر علیہ مولا حسن فرما دینے موچیا جدو جدی نو ٹانکے لانا سے علی علی کرنے سے اسانو یادو بھی علم ہو گیا ہن موچی بابا جی جدی دے کے ٹلی آئے امام حسن نے مڑ گیا جی آتا حکم آئے فرمایا جدی لے کے آیا سی بھی تنو تحفہ دینے حضور کیڑا تحفہ دیندے ہو فرمایا موچیا شام دیاں گلیاں وچ دس دے علی دا پتر آیا سی ایک جدی دا بدلا موچی نو جنت دے گیا جتی دا صدقہ جتی دے توفے حضرت امام حسن تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہما جدو قبلہ صلح ہوئی صلح تے دستت ہوئے میں اپنا عقیدہ پڑھنا سنی آل سانو دوسرے دے عقیدہ پڑھن دی لوڑ اسی اپنے عقیدہ دی گل کرنے والا صلح ہوئی نا جدو تے حضرت امیر معاویہ نے عرض کی تھی حسن پاک جی میرا دل کردہ میں تھوڑی دعوت نہ کرا اور حچر آلے ایمانداری نہ دسو جے کسے نہ دشمنی ہوئے تو کوئی دعوت کار بلاندہ ہے کوئی کردہ جے دعوت پر آنو کوئی سکا نہیں بلاندہ وہ دنال دشمنی ہوئے تو انہوں نہیں بندہ پتر دے ویاہ تے بلاندہ یہ دشمنی نہیں صحیح یہ پیار سی دعوت کرنا چاہنا او بابا جی ان جملے توجہ نہ سنے جی گل بڑی بڑی یہ لوگ فون تے سن کے تڑپ گئے اس گل جملے سنے دعوت کرنا چاہنا آپ نے فرمایا میں نے قبول ہے ٹھیک ہے دعوت ہو گئی حضرت امیر معاویہ نے فرمایا میرے وال توجہ کرو جی سارے سٹیج والے تسی گل مکن والی اعلان کرو شام دیاں گلیاں وچ کے مولا علی دا بڑا پتر آ رہے ہائے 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 ہن فرمائش ہونا کیتی ہے لطف تسی سارے لوگو گے انشاءاللہ جملے سنیں اعلان کرو گلیاں وچ اعلان ہو گیا مسیتاں وچ اعلان ہو گیا پیران دا پتر پیر آ رہے پیران دا پتر پیر آ رہے ہیں کسے پیر دا پتر آوے تے بابا جی مرید گلیاں وچ پھول کھلار چھڑ دے لوگ چونے کھلار دے مسیتاں وچ اعلان کروان دے ساڑے پیر دے پتر آ رہے ہیں تے بابا جس دے بابے دا نام مولا علی ہوئے تے جدے دا پتر دا نام امام حسن ہوئے ہن گل سنی رب کعبہ دی قسم ہے جے تڑپیا نہ تے گل کرے آج دعوت اعلان ہو گیا ہن جملے میرے وال توجہ کر کے سنیا جی او جدو اعلان ہویا نا اسے گلی وچ ایک موچی بھی سی انہیں منڈے نے پوچھا کہ کی شور پہ ہے انہیں کہا چاچا تو نہیں سنیا انہیں کہا نہیں میں نہیں سنیا انہیں کہا مولا علی دے پتر آ رہے ہیں مدینے والے امام حسن آ رہے ہیں مصطفیٰ دی آل آ رہی ہے انہیں آکھیا اچھا میرے پیر دا پتر انہیں کہا جی مولا علی دا ملنگ سی مرید سی انہیں بابا جی دکان ولیٹی جتیاں شتیاں ولیٹیاں کاٹ ہو گیا وہ بیوی آکھن لگی آج ایڈی جلدی دکان بند کر لیا انہیں کہا تو نہیں سنیا انہیں کہا نہیں انہیں کہا میرے پیر دا پتر آ رہے ہیں میرے پیر دا پتر آ رہے ہیں ان جملے سنیا جائے انہیں کہا اچھا انہی گل کر کے تے رو پیا تے بیوی سیانی سی آکھن لگی بھی موچیا رونا کیوں ہوئے آکھن لگا خوشی ہے کہ پیر دا پتر آ رہے ہیں تے غم ایوے کہ کول پیسہ کوئی نہیں مال کوئی نہیں کیڑی سونی چیز تحفہ مولا امام حسن دی پاک بارگاہ وچ پیش کرا میرے کول تے ہے ہی کچھ نہیں انہیں قبلہ جملے سنیا جائے جدو اینی گل کی تھی نا تاریخ ابن حشام والے لکھ دینے جدو اینی گل کی تھی نا تے بیوی بول کے آکھن لگی نا گھبرا کی کرنا ہے آندہ جتی بنانا انہیں کہا کہ سونی جی جتی اپنے پیر دے پتر واسطے بنا لا 5000 دئیے تے پیر راضی نہیں ہوندے تو 10 روپیے بھی اندرو دے تے تیرا پیر ہو گیا چنگا ہویا تے راضی ہو جائے گا بابا جی انہیں کہا چمڑا ان قبلہ جملے سنے انہیں کہا چمڑا لینا ہی تے پاک لینا ہی چمڑا لینا ہی تے پاک لینا ہی انہیں کہا کیویں انہیں کہا چمڑا انہوں لے انہوں تو تے جندو تو ہوئیں گا نا او دے نانے تے درود پڑی جائے اے جڑے برآمدے اندر بیٹھے جملے تسی بھی بڑی مہربانی توجہ نہ سنیا جائے او درود پڑی جائیں تے چمڑا تو ہی جائیں انہیں چمڑا تو ہوتا درود پڑیا گل مختصر کر کے بیان کر لگا اچھا انہیں کہا تاغا بھی صاف لیں
धागा भी साफ लाई, जुत्ती जो आला बननी ना लैन जो आला बनने। बाबा जी साफ धागा लिया, चमड़ा धोता, नबी पाक दे दरूद पढ़ी जांदा ते रात नूं कल्ला बैठ के ना टांके लाई जांदा, टांके लाई जांदा। नाले अली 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 अली, हाय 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 हाय, नाले अली अली। बाबा जी नाले जुत्ती नूं टांके लाई जांदा है, नाले अली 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 माला अली माला अली माला अली माला अली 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 माला अली माला अली माला अली माला अली माला अली माला अली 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 अली। बाबा जी नाले टांके लांदा है, नाले अली अली करदा है। सुबह ऐलान होया, इमाम हसन मस्जिद विच आके ने हचरा लिया, जुमला दर्द दिल नूं सुने ने। हने नलैन कपड़े विच लपेटिया, हने जुमले सुनिया ने। बाबा जी कदी जुत्ती चुमदा जे, कदी जुत्ती सीने लांदा जे, कदी जुत्ती अखां नाल लांदा जे। हांदा जुत्तीए बड़े ही मुकद्दरा वाली है, मेरे पीर दे पुत्र दे कदमां विच जा रही है। हरो के अंदर लैनी मैं तुझे चलो, मेरा पीर आ गया है, मेरा लजपाल आया जे। हचरा लिया रब्बे काबा दी कसम है, जुमले सुन के तरफ जाएगा। जद इन्नी गल की थी, बीवी आखन लगी जुत्ती मैनू भी दे देना। ओए जुत्ती बना ना लिया, मैं भी जुत्ती चगला, मैं भी जुत्ती चमला, चम के सीने लाल हचड़ा लिया। रब्बे काबा दी कसम है, शहजादे किते अल्लाह बन के आए ने। ओदी बीवी भी जुत्ती चुमदी जे, मोची भी जुत्ती चुमदा है। कदी बीवी सिर ते रख दिया, कदी बीवी अखां नाल लांदी आ। बाबा जी जुत्ती लैके तुरिया है, सारी मस्जिद लोगां नाल भरी हुई है। ओए मोची गरीब शाम दा मोचिया, जवेसा जुत्तियां वाली जगह ते बैठा है। आखन लगा पीर सामने मिंबर पे बैठा है, पता नहीं पीर जाने के ना जाने, पता नहीं पीर जाने के ना जाने। सुनिया हजे मोची ने दिल विच गल सोचिया, अली दा पुत्र मिंबर पे खड़ा होया है। खड़ा हो के आंदे ने, है मोचिया है की पिया ना है, मेरे बाबे दा ना अलिया, मेरी मां दा ना ज़हरा है। दिल विच सोचना है, पता नहीं पीर वेखे के ना वेखे, पता नहीं हसन मौला वेखे के ना वेखे। हचरा लिया मौला हसन फरमांदे ने, मोचिया जदू जुत्ती नूं टांके लाना से, अली अली करना से, सानू उदों भी इल्म हो गया। कोई गल नहीं, जुमले सुनो। अकल लगा पता नहीं पीर वेखण के ना वेख, पता नहीं पीर वेखण के ते जे पीरां दे पीर होण दे। हुण गल सुनियो, इमाम हसन मिंबर ते खड़े इशारा कीता, दुज मेरे वाल इशारा कीता। चौधरी उठिया, अब मेरे वाल तको जी बच्चों इधर, हेलो मेरे वाल तको, मेरे वाल। जदों वेखिया ना उधर मोची पिछे बैठा जुत्तियां वाली जगह ते, चदरा नहीं सी ना लै गया। कोई मेरे वाला का मौलवी होंदा भी मेरे आउण ते नारे क्यों नहीं लगे, बंदे इत्थे भी नाराज हो जांदे। मैनू जगह से सही क्यों नहीं लभी, मैनू सराहना क्यों नहीं दिता, मैनू फुल क्यों नहीं पाए। सोने दी महफिल विच आ गए, इत्थे किहड़ा प्रोटोकॉल। गल तो समझण दी सारी, इत्थे किहड़ा प्रोटोकॉल। ते जे इत्थे आके भी किबला प्रोटोकॉल मंगने ने तो फिर वो कमी नहीं हुजूर दा बन के आया, नौकर नहीं बन के आया। तुसी भी आउंदे हो तो किसी ते एहसान नहीं करदे,
اسی بھی ہونے ہیں تو کسی تے احسان نہیں کر دے زہرا دا بابا راضی ہو جائے اس تو بڑی گل کوئی نہیں ہن جملے سنے جی بابا جی چودھری اٹھیا سرکار مینوں بلایا فرمایا تھلے گا تینوں نہیں او جڑا پیچھے موچی ہے اساں اونوں بلایا ہے ہچڑا لیو موچی اٹھیا ہے موچی جتی سینے نال لائی ہے اکھاں وچ اتھرواں دے دریا جاری نے رو کے آندا پیر جی مینوں بلایا جے فرمایا موچیا اج امیراں دی گل کوئی نہیں اج غریباں دی گل بابا جی جملے سنیا نے موچی جتی لے کے اٹھیا ہے موچی میرے امام دے سامنے گیا ہے جا کے ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے آکھن لگا سرکار جتی لے کے آیا وہاں آئے ہائے جتی لے کے آیا وہاں سونےو میرے کول ناپ کوئی نہیں حضور جے چھوٹی ہوئی معافی دے دے آجے حضور جے بڑی ہوئی معافی دے دے آجے ہوئے ہچڑا لیو او ملو علی دی سرزمین وچے ہونا لیو امام حسن نے موچی نو سینے لایا ہے فرمایا چلا ہویا جملے سنی فرمایا چلا ہویا ہے اسی علی دی اولادا اسی جتیاں دے سیز نہیں ویندے اسی غلاماں دے دل ویندے بابا جی جدو اینی گل ہوئی ہے ہن موچی بابا جی جتی دے کے ٹری آئے امام حسن نے مڑ گیا جی آقا حکم آئے فرمایا جتی لے کے آیا ہے آیا سی بھی تنو تحفہ دینے حضور کیڑا تحفہ دیندے ہو فرمایا موچیا شام دیاں گلیاں وچ دس دے علی دا پتر آیا سی ایک جتی دا بدلا موچی نو جنت دے گیا جتی دا صدقہ جتی دے تحفے دا صدقہ جنت آکھن لگا بڑی مہربانی گل مک گئی جی چلیا موچی پھر امام حسن اٹھے فرمایا ادھر آنا واپس جی آکھا فرمایا کلا کلا ہی آئے ہائے ہائے پیر ہوون تے پھر پیر بھی مدینے والے اگلے ہوون پھر پیر بھی مولا علی دے پتراں ورگے ہوون قسم خدا دی انہاں دے در تو کدی کو خالی نہیں مڑیا کوئی منگے تے صحیح صدقہ حسین دا کوئی منگے تے صحیح صدقہ مولا علی دا کوئی منگے تے صحیح صدقہ امام حسن حضور حکم ہوئے آج جملے سنے جی سارا پنڈال لگا ہویا پوری دنیا بیٹھی ہوئی ہے انتظامی والے تو مبارک ہے سونے دا کرم ہو گیا پتران دا ذکر ہوئے تے باپ ہوش ہوئی جاندے جملے سنے جی کیسی گل حضور امام حسن فرمانے کلا کلا ہی حضور حکم فرمائے جڑی کار بے کے ساڑیاں جتیاں چمدی رہی ہے آئے ہائے بابا جڑیاں ساڑیاں جتیاں چمدی رہی ہے وہ دے واسطے کچھ بھی نہیں حضور حکم ہوئے فرمائے جا کے اعلان کر تے اپنی بیوی نو بھی دس دے جیڑی تو زہرہ دے پتران دی جتی دا حیاء کیتا ہے نا جتی دا دب کیتا ہے اوہ علی دا پتر آیا ہی جتی چمن دا صدقہ تینوں میں جنت عطا فرما چھڑی پھر ہرونی صاحب جملے سنیا ہے ہن موچی جنت لے کے شام دیاں گلیاں وچ ٹری آئے شام دیاں گلیاں وچ ٹری جاندا ہے جنت لئی جاندا ہے نالے اونچی اونچی بول کے آندا ہے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جا بیدار علی دے بچیاں دا سارے کھڑے ہو کے کوری علی دا نام لو سارے کھڑے ہو دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی منگ راہب جن پتر منگنے نے بے اولاد
साहिब जी ने पुत्र मंगने ने खुले आए दरबार अली दे बच्चियां दा खुले आए दरबार अली दे बच्चियां दा बन जाता बेअदार अली दे बच्चियां हाथ बुलंद कर तकरीर छड़ने लगा सज्जाद बन जाता बेअदार अली दे बच्चियां दा बन जाता बेअदार अली दे बच्चियां दा दिल विच रख के प्यार अली दे बच्चियां दा बन जाता बेअदार अली दे बच्चियां दा बन जाता बेअदार अली दे बच्चियां दा अली मौला अली मौला अली मौला अली मौला अली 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 मौला अली मौला अली मौला अली मौला अली अली मौला अली मौला